السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بئی سوہنیو، دیکھ لوو، اک سوہنا سوہنا دن، الحمدللہ دھپ نکلی اے اج اور بڑا اچھا موسم اے۔ سردی دی شدت اج کجھ گھٹ فیل ہو رہی اے۔ اس توں گھٹ فیل ہو رہی اے کہ اک تے برف پگھل گئی اے اور دوسرے ایہہ وے کہ ہوا نہیں اج۔ ہوا اگر ہوندی اے نا تے فیر سردی بہت زیادہ فیل ہوندی اے، ٹھنڈک۔ لیکن اج ہوا وی نہیں اے، دھپ بڑی سوہنی نکلی اے اور سردی، ٹیمپریچر وی خاصا گھٹیا وے۔ تے اسی بس آ گئے آں چکر لان واسطے باہر کہ لو جی، دیکھ لوو تسی، تہانوں دکھا دینے آں۔ اج ریڈ بن گئیاں نیں ساریاں تے اسی ریڈ بن کڈھنا ہی بھل گئے رات نوں، بالکل ذہن وچ نہیں رہیا۔ تے ہن ساڈی 15 دن بعد جائے گی، بالکل جیہڑا نا ذہن چوں نکل گیا کڈھنا۔ لیکن چلو کوئی گل نہیں، ساڈی بہت زیادہ بھری نہیں ہوئی سی، اس توں بچت ہو گئی، ورنہ اگر بہت زیادہ بھری ہووے تے فیر تے جا کے اوتھے سٹ کے ہی آنا پیندا وے۔ چلو جی، دیکھ لو، سوہنا سوہنا دن۔ ناشتے توں بعد کھان پکان دا سلسلہ شروع ہون لگا وے۔ تے اج میں پکا رہی ہاں خماش دی فرمائش تے قیمہ آلو۔ قیمہ خماش نوں بہت پسند اے۔ قیمہ کسے وی، مٹر قیمہ ہووے، قیمہ آلو ہون، سادہ بھجیا قیمہ ہووے، پر اوہنوں قیمہ بڑا پسند اے۔ تے اسی کہیا چلو ٹھیک اے جی، اسی اج بنا رہے ہاں قیمہ آلو۔ اوہدے لئی اینیاں ساریاں شیواں پہلے کٹنیاں پیندیاں نیں۔ ٹماٹر کٹے، مختلف مراحل چ مختلف چیزاں جانیاں نیں نا۔ پیاز کٹے، ادرک لہسن چاپ کیتا، گرم مسالہ پا کے رکھیا، ہری مرچ، ہرا دھنیا کٹیا۔ تے نال اسی سوہنا سوہنا جی اپنا ایہہ وی کٹیا ادرک وی۔ پر ایہہ وے کہ ساری چیزاں ہن اسی تڑکا لا دینے آں تے نال ہلے اسی کھیرا کٹنا وے باقی، پر اسی پہلے تڑکا لا دئیے ہانڈی دا تے فیر نال نال باقی دا کم نپٹاواں گے۔ ہانڈی اسی رکھن لگے آں جی، اسی ایہدے وچ ککر وچ پا دیواں گے آئل۔ آئل گرم ہو گیا وے، اسی ایہدے وچ پا دیواں گے پیاز۔ پیاز اسی تھوڑا جیہا بھن لیا وے، بہت زیادہ اسی ایہنوں گلابی نہیں کرنا۔ اس سٹیج تے پا داں گے اسی قیمہ۔ قیمہ پا کے تھوڑا جیہا اسی ایہنوں بھناں گے۔ قیمہ پا کے اسی تھوڑا ایہنوں ہلا جلا لیا وے کہ قیمہ تھوڑا جیہا وچ مکس ہو جائے پیاز دے اچھی طرح۔ ہالے قیمہ پکے گا، پر اسی نال ایہدے وچ ادرک لہسن چاپ کیتا ہویا پاواں گے۔ پیسٹ میں نہیں پانی آں، چاپ کیتا ہویا پا لینی آں۔ اسی تھوڑی ایہدی بھنائی کراں گے تاکہ کچا پن ایہدا قیمے دا نا ختم ہو جاوے۔ قیمہ اپنا پانی چھڈدا وے جدوں اوہنوں سیک لگدا وے۔ اس توں اسی ادرک، لہسن اور پیاز دے نال ایہدی اودوں تک بھنائی کراں گے جدوں تک جیہڑا ایہنے پانی چھڈیا نا، دیکھو جیہڑا پانی چھڈیا اے، ایہہ پانی خشک نہیں ہو جائے گا، اودوں تک اسی کوئی دوسرے مسالے ایہدے وچ شامل نہیں کراں گے۔ لو جی، تسی دیکھ سکدے او پورا پانی جیہڑا نا خشک ہو گیا وے، جیہڑا چھڈیا سی قیمے نے، اور بالکل ہن آئل ہلکا ہلکا نظر آن لگ گیا، پانی خشک ہو گیا۔ فیر اس سٹیج تے اسی فیر ایہدے وچ جیہڑے اسی مسالے باقی دے پانے نیں، اوہ پاواں گے۔ ایہدے وچ پا دیواں گے اسی ٹماٹر، ایہدے وچ پا داں گے اسی ثابتا کھڑا مسالہ، لونگ نیں دو چار، دو چار ثابتیاں کالیاں مرچاں نیں، اک الائچی اے، تھوڑا زیرہ وے، تھوڑا سکا دھنیا وے۔ تے نال اسی پا دیواں گے لال مرچ، ہلدی اور نمک۔ ایہہ تسی چیزاں اپنے ٹیسٹ دے حساب دے نال پاؤ گے کہ جنا وی تہاڈا ٹیسٹ اے نا، اس حساب نال تسی پاؤ گے۔ اور اس توں بعد فیر اسی ایہنوں اچھا جیہا مکس کراں گے ساریاں چیزاں نوں۔ اچھا جیہا اسی ساریاں چیزاں نوں مکس کر دتا وے نمک مرچ پا کے۔ ہن ٹماٹر وغیرہ، پیاز وغیرہ گلن گے۔ تھوڑا جیہا دو گھٹ میں ایہدے وچ پانی پاواں گی تاکہ ہانڈی ساڈی نیچے نہ لگے۔ بس اینا ہی پانی پانا وے، کیونکہ قیمے نوں بہت زیادہ اوہ کرن دی ضرورت نہیں ہوندی اے کہ اگر ٹماٹر وغیرہ اور پیاز اچھے جیہے گل جان۔ دو گھٹ اسی پانی ایہدے وچ پا دتا اور اگ اسی کر داں گے بالکل ہلکی اور ڈھکن رکھ دیواں گے تاکہ فیر آہستہ آہستہ ساری چیزاں گل جان۔ تھوڑی دیر اسیں ہلکی اگ تے رکھ دتا سی۔ اسیں ہن ایہنوں دیکھیا، پانی جیہڑا دو گھٹ پایا سی، لیکن ایہہ وے کہ چیزاں خاصی حد تک گل گئیاں نیں۔ تھوڑی جیہی اسیں ایہدی بھنائی ہور کراں گے۔ جدوں آئل چھڈ دے گا، فیر اس توں بعد اسیں ایہدے وچ آلو شامل کراں گے۔ قیمہ ساڈا بالکل بھج گیا وے۔ آئل میں بہت گھٹ پایا سی نا، اس توں آئل بہت نکلیا تے نہیں اے، کیونکہ میں آئل گھٹ، کوشش کیتی سی گھٹ پاواں۔ تے ایہہ لو جی، اسیں کی کہندے نیں، ہن ایہدے وچ شامل کر دیواں گے آلو۔ آلو دا سائز تسیں اپنی مرضی نال کٹنا وے۔ کجھ لوک بہت باریک کٹدے نیں، کجھ لوک ذرا موٹے موٹے کٹدے نیں۔ اوہ ذرا تہاڈی اپنی، اوہ وی اپنی چوائس ہوندی اے کہ جدوں تسیں جس طرح وی پانا چاہو۔ آلو پا کے اسیں ایہنوں اچھا جیہا مکس کراں گے۔ آلو اسیں پا کے تھوڑی بھنائی کر لئی سی قیمے دی، اچھی بھنائی ہو گئی اے آلو دی وی۔ ہن اسیں ایہدے اس سٹیج وچ تھوڑا جیہا پانی شامل کر داں گے۔ میں گرم پانی پا رہی ہاں تاکہ فوری طور تے ہی فیر نا اوہ گرم ہو جاوے اور اچھا ٹیسٹ آندا اے۔ اس طرح تھوڑا جیہا پانی پا داں گے تاکہ بس آلو گل جان۔ بہت زیادہ اسیں پانی نہیں پانا اے، بس آلو دے گلن جنا اسیں پانی پانا وے اور ایہنوں فیر ہلکی اگ تے، اک دفعہ فیر ہلکی اگ تے رکھ دینا وے۔ دم تے رکھے ٹائم تے ہو گیا اے۔ اسیں ہن ہانڈی چک کے دیکھنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو بھئی، ساڈے گرما گرم خوبصورت ترین حسینہ عالم آلو قیمہ تیار ہو چکیا وے۔ اسیں ایہدے وچ ہن شامل کر دیواں گے، کی کہندے نیں، جیہڑا ہری مرچ، ہرا مسالہ ایہدے اپروں چھڑک دیواں گے۔ سوہنیو، اسیں ہانڈی پکا کے نا تے باہر نکل آئے آں۔ اج دھپ سی تے میرا دل کیتا کہ چلو میں ذرا کو نا دھپ دا فائدہ چکاں، تھوڑا جیہا باہر تازی ہوا لئیے، ورنہ تھوڑی دیر دروازہ کھولی دا وے تے تازی ہوا دا جھونکا لینے آں تے اندر وڑ جانے آں۔ تے اج میں کہیا چلو میں ذرا جیہا باہر ایتھے تک چکر لا لینی آں۔ بہتا دور تے نہیں جاواں گی، ہانڈی دا چلھا بند کر کے آئی آں، ہانڈی ونڈی پکائی اے، پر ایہہ وے کہ چلو ذرا جیہا ایتھے تک چکر لا لینی آں۔ اللہ سوہنے دا دن دیکھ لئیے نا، سوہنا سوہنا دن اللہ نے جیہڑا ساڈے واسطے کڈھیا وے۔ تے اج میں اوہ ٹیبلٹ تے لے کے نہیں بیٹھی ہاں، لیکن فرداً فرداً میں تہاڈے ساریاں دا شکریہ ادا کرنی آں۔ تسیں ساریاں نے کمنٹ کیتے۔ اوئے ہوئے ہوئے، تے جیہڑے کمنٹ آئے نا مینوں، شمع چوہدری دا آیا کمنٹ۔ شمع نے لکھیا کہ باجی، بچپن دی بڑی بہترین یاداں وچوں نا اک یاد ایہہ وی اے کہ جیہڑا چینی والا پروٹھا۔ تے نسیمہ ڈار دا وی ایہی آیا کمنٹ کہ چینی والا پراٹھا جیہڑا بڑا چنگا لگدا سی۔ اوئے ہوئے، اوہ تے بئی بڑا فیورٹ سی۔ بہت سارے، میں کہہ رہی کہ ساڈے پراٹھیاں دی اینی اقسام نیں کہ اسیں بعض دفعہ ناں لیندے ہوئے کجھ چیزاں بھل وی جانے آں۔ تے کمنٹ دا ایہی فائدہ ہوندا وے ایہناں زمانیاں دا، جدوں اسیں سارے رل کے ذکر کرنے آں، کہ سب توں اچھی گل ایہی لگدی اے کہ اسیں فیر جیہڑی چیز میں بھل جانی آں نا، تسیں یاد کروا دیندے او۔ تے مینوں وی یاد آ گیا کہ بئی مٹھا پروٹھا، اوہنوں مٹھا پروٹھا کہی دا سی، چینی والا وی، مٹھا پروٹھا وی شکر پا کے وی بندا اے، چینی پا کے وی بندا وے تے مختلف طریقیاں نال بندا وے اور بہت مزے دا لگدا وے۔ تے وی میرا وعدہ رہیا، اک ادھ دن رک جاؤ، میں تہانوں بنا کے وی دکھاواں گی تے اسیں اکٹھے بیٹھ کے کھاواں گے وی۔ مینوں بڑا پسند اے اور مٹھے پراٹھے توں ہتھ رکدا نہیں۔ اور جیہڑا میرا، کی کہندے نیں، میں اپنے بچیاں نوں وی بہت بنا کے دتا۔ مٹھا پراٹھا اینا فیورٹ ہوندا سی اوہناں دا کہ دوپہر نوں اگر بچے سالن کھا لیندے سن نا، تے شام نوں فیر اوہ جدوں میں پچھنی ساں اوہناں کولوں، تے زیادہ تر پراٹھا ہی بچے کھاندے سن کہ مٹھا پراٹھا پکا دو یا دہی پراٹھا۔ چائے پراٹھا، چائے پراٹھا وی بڑا مقبول ساڈے دیسی طریقہ وے۔ عظمیٰ نے وی ذکر کیتا کہ ساڈی امی آٹا لون پا کے گنھدے ہوندے سن تے کی کہندے نیں، اوہ فیر نال روٹی پکانی، نال چاہ جیہڑی اسیں پیندے ساں نا، اوہ اس طرح ہوندا سی۔ تے اوہ واقعی اوہ چیزاں جیہڑیاں نا، فائدے مند وی نیں اور کی کہندے نیں، غذائیت والی۔ اسیں بچپن چ ایہی اے کہ انڈا کھا لیا یا چاہ پی لئی تے نال چاہ چ ڈوب ڈوب کے جیہڑا پراٹھے دا مزہ وے نا، اوہ ہلے وی ختم نہیں ہوندا۔ السلام علیکم۔ تے اسیں جدوں بچپن وچ ڈوب ڈوب کے کھانے ہوندے ساں نا پراٹھا، اوہ کی کہندے نیں، بڑا زبردست لگدا ہوندا سی کہ امی نے پکائی جانا پرونٹھے۔ اس زمانے چ اس طرح ہی ہوندا سی کہ تسیں جیہڑا کردے او نا، پراٹھا چاہ چ ڈوب کے زیادہ بچے کھاندے سن۔ اور اج وی ساڈے پیالہ ہوٹل جیہڑے نیں، جیہڑے ہوٹل نیں، اوہ اسے توں ہی زیادہ مقبول نیں کہ جیہڑا اوتھے چاہ پراٹھا بہت چلدا وے۔ ایہہ جیہڑے پٹھاناں والے ہوٹل ہوندے نا، تے چاہ پراٹھا سٹوڈنٹس، مزدور، سب دی بڑی ساڈی فیورٹ جیہڑی ہے نا، اک پیٹ بھرن دا ذریعہ وی ہے اور مرغوب غذا وے، پسندیدہ چاہ پراٹھا۔ تے اس چاہ پراٹھا اسی بچپن چ بہت کھادا، فرائی انڈا وی کھانے ہوندے ساں۔ مینوں ذاتی طور تے فرائی انڈا بڑا پسند سی، تے اس توں فیر کی کہندے نیں، فرائی انڈا کھانا، لیکن چاہ چ ڈوب ڈوب کے پراٹھے۔ ہن پچھلے سال وی اسی گئے آں نا، پچھلے سال وی جدوں شادی تے گئے آں، میں اپنی سسٹر ول گئی آں، اوہ صبح صبح پراٹھے بندے سن تے چاہ چ ڈوب کے پراٹھا کھان دا بئی اپنا ہی مزہ وے۔ تے عظمیٰ نے وی لکھیا کہ ساڈیاں، پہلے زمانے چ اس طرح ہوندا سی، آٹا جیہڑا نمک پا کے ہی گنھیا جاندا سی۔ اج وی کئی گھراں وچ آٹا نمک پا کے گنھیا جاندا وے، پر ایہہ وے کہ ہن بیماریاں ایسیاں آ گئیاں نیں، بلڈ پریشر وغیرہ، تے ڈاکٹر کہندے نیں بئی نمک گھٹا دیوو۔ تے جیہڑا وے آٹے وچ ہن نمک میں کافی عرصہ ہو گیا یوز نہیں کرنی آں، لیکن اوہدی ٹپ ایہہ ای ہے کہ میں جس دن پراٹھا بنانی آں نا، تے فیر میں روٹی جدوں بیلنی آں نا، اوہدے وچ ہی جدوں گھیو لانی آں، تھوڑا جیہا نمک، تھوڑا جیہا چونڈی پھیر دیوو اندر، تے اوہدے نال فیر نمکین ہو جاندا پراٹھا، تے چاہ دے نال بڑا سواد لگدا وے۔ تے اس طرح جی پراٹھے دے حوالے دے نال عظمیٰ نے کہیا کہ یاداں، امی گرم گرم پکا کے دیندے سن۔ ماں دے ہتھ دا ذائقہ تے ظاہر ہے کہ نہ کدی انسان بھلدا وے، نہ ویسا ذائقہ تہانوں کسے ہور دے ہتھ چ آندا وے۔ تے اس طرح پراٹھے دے حوالے دے نال بڑیاں اسی گلاں کر لئیاں کہ پراٹھا جیہڑا کس طرح بندا وے تے کس طرح کہ ہور وی ایسے بڑے پراٹھے نیں، بہت قسم دے پراٹھے نیں۔ عظمیٰ نے جی ذکر کیتا مولی والا پراٹھا، گوبھی والا پراٹھا، شلجم والا پراٹھا، بئی پراٹھے دی تے بہت اقسام نیں، جیہڑی شے مرضی پراٹھے چ پا دیو۔ عظمیٰ نے وی جیویں لکھیا کہ میری امی جیہڑا سالن بچدا سی، پروٹھا بنا دیندے سن، تے اگوں میں وی اپنے بچیاں نوں اس طرح ہی کر دینی آں۔ تے بئی پراٹھا بھرپور غذائیت والی خوراک ہے۔ اج تے ہو گیا پراٹھا، پراٹھا، پراٹھے توں شروع ہوئے ساں تے پراٹھے دی گردان اسی خاصی کر لئی اے۔ تے تہاڈے کمنٹ دا شکریہ۔ اسی چینی والا پراٹھا وی بناواں گے۔ مٹھا پروٹھا میرے بچیاں نوں بڑا پسند اے۔ خماش آیا ہویا وے، انشاءاللہ میں کس دن بناواں گی کہ میرے بچیاں نے وی بہت کھادا وے۔ پراٹھے میرے بچیاں نے بہت کھادے نیں، جیویں اسی بہت کھادے نیں نا، تے میرے بچیاں نے وی بہت کھادے نیں۔ صبح شام پراٹھا، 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 بس اس توں علاوہ کوئی کم نہیں سی۔ تے اس طرح، کی کہندے نیں، تہاڈے کمنٹ دا شکریہ۔ جیہڑی چیز میں بھلنی آں، تسی یاد کرا دیندے او۔ تے عظمیٰ نے وی لکھیا کہ تہاڈا جیہڑا، ایہہ چ شرم والی گل نہیں ہے، تسی جیہڑا، کی کہندے نیں، سوٹ مینوں دتا سی، میں پانی آں شوق دے نال، بڑا سنبھال سنبھال کے پانی آں۔ بہت شکریہ عظمیٰ۔ عظمیٰ نوں میں گفٹ کیتا سی سوٹ، تے عظمیٰ کہندے نیں میں بڑے شوق نال پانی آں۔ اپنے نال دا ہی میں اوہناں نوں نا، جیہڑا کیتا سی، گفٹ کیتا سی۔ تے عظمیٰ نے جیہڑا مینوں گفٹ کیتا سی نا، اوہ پاکستان چ ہی ہلے پئے نیں۔ مینوں پسند بہت آئے سن، لیکن ایہہ وے کہ ٹائم اینا نہیں سی کہ میں درزی نوں دیندی، ٹیلر نوں میں سواندی، پر میں رکھ کے آ گئی اوتھے اپنی سسٹر دے کول۔ میں کہیا میں فیر انشاءاللہ جدوں وی آواں گی نا، فیر میں سواواں گی ضرور۔ تے مینوں بہت پسند آیا سی، لیکن ایہہ پسند آئے سن عظمیٰ نے جیہڑے مینوں کپڑے دتے، پر ایہہ وے کہ ٹائم نہیں سی۔ تے اوہ ٹائم ہن اس سال جاندے تے فیر سواندے، پر ہلے اسی ہن گئے ہی نہیں آں۔ تے چلو جی، جدوں وی جاواں گے اسی ضرور اوہناں کپڑیاں نوں سواواں گے، کراں گے۔ تے باقی اک کمنٹ آیا عبداللہ صاحب دا، اوتھوں پاکستان توں۔ اوہناں نے لو بھیجیا وی مینوں کہ لو فرام پاکستان۔ تے بہت شکریہ جی، سانوں پاکستان توں لو آ گیا تے بہت شکریہ۔ پاکستان دے لو دی سانوں بڑی زیادہ ضرورت ہے کہ، کی کہندے نیں، اپنے ملک توں کوئی لو بھیج دیوے نا، اوہدا جیہڑا نا مزہ ہی کچھ ہور ہوندا وے۔ تے اس طرح فیر، کی کہندے نیں، ہن عبداللہ صاحب دا وی کمنٹ آیا، نسیمہ ڈار دا کمنٹ آیا، تے تسی ساریاں نے کمنٹ کیتے۔ اور ناہید نے وی لکھیا کہ باجی تہاڈے جیہڑا نا، پراٹھے دی کیا کہنے، بئی بڑے مزیدار تہاڈے پراٹھے ہوندے نیں۔ تے ناہید نوں میرے پراٹھے بڑے چنگے لگ گئے، حالانکہ سادے سادے ایویں پکا لینے ٹڑک ٹڑک کر کے اسی، پر ایویں کہ تسی، بہت شکریہ ناہید۔ تے ناہید نے اک گل ہور میرے کول پچھی۔ ناہید نے کہیا کہ باجی اگر تسی مناسب سمجھو تے اپنی انگوٹھیاں بارے کچھ دسو۔ ایہہ جیہڑیاں انگوٹھیاں میں پائیاں، ایہدے بارے چ کچھ دسو۔ ایہہ تے خاص کوئی پتھر نیں کہ کی ہے، تسی ایہدے بارے چ ضرور دسو۔ تے ناہید، بالکل جی، میں ضرور دساں گی تہانوں ایہناں پتھراں دے بارے چ۔ کیوں نہیں دساں گی، تسی پچھو۔ اسیں ضرور تہانوں دساں گے۔ چلو میں نال اندر چلنی آں، نال اسیں اک بنانے آں چاہ دا کپ تے نال تہانوں سنانی آں پتھروں کی سٹوری۔ پتھراں دی وی سٹوریاں ہوندیاں نیں، انساناں دیاں سٹوریاں نئیں ہوندیاں، پتھراں دی وی بڑیاں سٹوریاں ہوندیاں نیں۔ تے چلو جی، اسیں تہانوں، اوئے ہوئے ہوئے ہوئے، مزہ آ گیا۔ ویسے تھوڑی دیر تک گئی نا، بس اوہ کہندے نا، دل کڑھا کے چلے جاؤ۔ تے فیر میں چلی گئی۔ میں آکھیا چلو جی، ایہہ تے بہت رونق دیکھی نا باہر، موسم ایسا۔ تے میں ہن اک کپ بنانی آں چاہ، فیر تہاڈے نال خطاب کرنی آں۔ دیکھ لو جی، ہانڈی میں اپنی بند کر کے گئی ساں، ککر دم تے لا کے گئی ساں، بند کر گئی ساں، دم چک گئی ساں۔ ہن میں ایہنوں ڈونگے چ کڈھ لینی آں، تہانوں دکھا دینی آں۔ سوہنا سوہنا قیمہ آلو تیار اے ساڈا۔ مینوں بس ایہی ہوندا سی کہ میں پہلے ہانڈی بنا لواں، کیونکہ خماش جدوں اٹھدا اے نا، فیر اوہنے کھانا کھانا ہوندا اے۔ اس توں فیر میں پہلوں اٹھ کے ہانڈی ول لگ جانی آں۔ ہلے میری پوچی رہندی اے، ویکیوم تے میں پھیر لیا وے، لیکن پوچی دا کم رہندا وے۔ بس ہن میں تہاڈے نال خطاب کر کے فیر اس توں بعد میں لاواں گی پوچی۔ تے لو بئی، دیکھ لوو، سوہنا سوہنا ساڈا قیمہ آلو تیار ہو چکیا اے۔ ایہدے وچ اسیں اتے پا دیواں گے ہری مرچ اور جیہڑا وے ہرا دھنیا۔ چلو جی، ایتھے رکھنے آں۔ ہن زیادہ ای پے گیا میرے کول، قیمہ تے نظر ای نئیں پیا آندا وچارا۔ ایہہ تے بہتا ای میرے کولوں پے گیا وے، لیکن چلو کوئی گل نئیں، زیادہ زیادہ دا وی فائدہ ای اے نا، نقصان تے کوئی نئیں اے نا۔ تے اسیں ایہدے اپر پا دینے آں ادرک۔ سوہنا سوہنا میں کٹ کے رکھیا سی، پر اج تاں بہتا ای میرے کول ہو گیا کہ ہانڈی دا جیہڑا اصل چہرہ اے نا، اوہ نظر نئیں پیا آندا۔ پتیاں نے جیہڑا نا، اوہ ڈھک دتا وے۔ تے چلو جی، ایتھوں میں چاہ کڈھنی اپنی، میں مائیکرو وچ رکھی سی پتی پا کے۔ میں کہیا تھوڑی جیہی ہو جاوے۔ ایہہ دیکھ لو جی، اسیں چاہ بنائی تے ایہہ خماش کوئی روٹی ٹائپ کوئی چیز لے کے آیا سی، پتہ نئیں کی اے، تے میں رکھ رہی آں گرم ہون واسطے۔ میں کہیا چلو تھوڑی جیہی کھا لینے آں، ٹیسٹ کرنے آں چاہ دے نال ایہنوں، کیونکہ میں تے ایسیاں چیزاں نہ کدی خریدیاں نیں، نہ میں لے کے آنی آں۔ خماش لے کے آ جاندا وے۔ ایہہ دیکھو جی، اس طرح دی بنی اے روٹی ٹائپ، اندر چاکلیٹ لگی ہوئی اے تے اسیں ایہنوں ہن چاہ دے نال کھانے آں۔ اچھا، کمنٹ وچ کے بیگم دا وی کمنٹ آیا، اتنا سارے دوست جیہڑے نیں، سب دے کمنٹ آئے نیں۔ میں اگر کسے دا نام بھل گئی ہاں، دیسی فوڈ انگلش کک جیہڑے سن، اوہناں دا وی کمنٹ کل آیا۔ بہت بہت شکریہ جی، تسیں ساڈے ویہڑے چ آئے اور تسیں کمنٹ وی کیتا۔ تے میں سٹوری سنان لگی ساں ایہہ پتھراں دی۔ ایہہ جیہڑے پتھر نیں نا، مینوں سوال کیتا ناہید نے، مینوں اچھا وی لگیا۔ میں شاید پہلے وی اک دفعہ دسیا وے، جتھے تک میرا ذہن کم کر رہیا۔ بہرحال تسیں، ناہید، میں تہانوں دس دیواں کہ ایہہ والا پتھر جیہڑا وے، ایہہ دونوں پتھر دو مرحومین دی نشانی نیں۔ اوہ میرا اوہناں نال ساتھ گزریا، بڑا اچھا ٹائم گزریا۔ پر ایہہ وے کہ ہن اوہ دنیا چ نئیں رہے، اس توں اوہناں دی یاد جیہڑی اے نا، ہر ویلے میرے نال اے۔ مینوں بہت سارے لوک پچھدے نیں ایہہ چیز، اکثر میں کتے جاواں نا، کہندے نیں، "پتھر کیہڑے نیں؟ تسیں کیہڑے پتھر پائے ہوئے نیں؟" تے مینوں ناں نئیں پتہ اس دا۔ تے مینوں ناں پتہ وے ایہہ عقیق اے، لیکن اس دا ناں مینوں نئیں پتہ کہ ایہدا کی نام اے، ایہہ کیہڑا پتھر اے، لیکن مینوں بس میں پا لیا۔ ایہہ عقیق جیہڑا سی، بہت سال پہلے، بہت سال پہلے میری خالہ، اللہ جنت نصیب کرے، ملیشیا توں آئے نا، اوہناں نے مینوں کجھ پتھر دتے کہ توں اگر کوئی بنوانا ہووے، ہلے اک دو ہور وی میرے کول پئے نیں۔ اوہناں نے ایہدا دسیا کہ عقیق اے، ایہہ بڑا اچھا ہوندا ہتھ چ پاؤ تے۔ تے اوہ فیر مینوں دتا، لیکن اس زمانے چ ایسا سی کہ بچے چھوٹے سن میرے، گھر دی ذمہ داریاں تے ایدھروں دوڑ، اودھروں دوڑ، فرصت ای نئیں ملدی انسان نوں کہ انسان کنگھی وی کر لوے۔ تے مینوں بالکل ہوش ای، اوہ الماری چ کتے پئے رہے۔ فیر تھوڑا جیہا اس طرح ہویا، فیر خالہ جدوں فوت ہوئے، اک دن میں الماری دی صفائی کیتی نا، تے مینوں پتھر اوہ مل گئے خالہ دے دتے ہوئے۔ تے مینوں بڑا ہویا کہ خالہ نے مینوں اینے شوق نال دتا سی، ایہدا نام وی دسیا سی۔ فیر میں ایہہ جیہڑا نا ایہنوں بنوا لیا، اس انگوٹھی بنوا لئی۔ باقی میرے کول پئے نیں، اک میں انگوٹھی بنوا لئی، میں کہیا میری خالہ دی یاد۔ اور ایہہ والا پتھر جیہڑا وے، ایہہ میری دیورانی نے مینوں دتا سی، اللہ جنت نصیب کرے دوناں نوں، کہ اوہ بہت شدید بیمار سن، اوہناں نوں کینسر ہو گیا سی۔ میں اوہناں دی عیادت لئی گئی ہوئی ساں اوہناں دناں چ اوہناں دے گھر، تے اوہ جیہڑا نور فاطمہ چھوٹی سی، اوہنے دراز چوں انگوٹھی آ کڈھ لئی۔ تے میں اوہنوں کہیا کہ رکھ دو بیٹا یہ انگوٹھی واپس آنٹی کی۔ اوہنے کہیا، نہیں، مجھے پکڑاؤ، مجھے پکڑاؤ۔ اوہناں نے فیر مینوں پھڑا دتی، میری دیورانی نے۔ کہیا کہ باجی، ایہہ تسیں پا لوو۔ میں کہیا، کہندی میں بڑے شوق نال بنوائی سی۔ ایران کوئی اک ٹیچر گئی سی، اوہ ٹیچر سن میری دیورانی، ایران گئی سی میرے اک کولیگ، تے اوہدے کول میں منگوایا پتھر بڑے شوق دے نال، میں انگوٹھی بنوائی، لیکن میں بس بیمار ہو گئی، میں پائی نہیں، اس طرح ہی پئی اے دراز وچ، تسیں پا لوو۔ میں کہیا، نہیں نہیں، توں ٹھیک ہو جائیں گی، توں پائیں گی انشاءاللہ، توں ٹھیک ہو جانا وے اور فیر توں پاویں۔ اوہنے کہیا، نہیں، میں نہیں پانی، بس تسیں میری اک نشانی رکھ لو۔ میں اوہنوں کہیا، نہیں نہیں۔ میں فیر اصرار کیتا کہ نہیں۔ اوہنے کہیا، نہیں باجی، تسیں پاؤ ہتھ وچ، ایہہ میری نشانی۔ میں اوہنوں منع نہیں کر سکی اور فیر میں پا لئی۔ اور اس توں کچھ عرصے بعد اوہناں دا انتقال ہو گیا۔ تے اوہ فیر جیہڑا نا میں فیر پاکستان چ میں ایہہ انگوٹھی پائی رکھنی ساں، پر ایہہ وے کہ فیر میرے نا ایتھے تھوڑا سکن تے اک دانا جیہا بن گیا سی، پتہ نہیں ایہدے پتھر دی وجہ نال یا کی، میں فیر اتار کے رکھ دتا۔ لیکن اوہناں دی یاد سی، کدی میں کوئی اس طرح اپنا کھولنی ساں نا تے مل جاندی سی۔ تے میں جدوں ایتھے آئی، ایتھے میں اپنا باکس اک دن کھولیا، مینوں مل گئی۔ میں کہیا اوتھے میرا دانا ہو جاندا سی، پا کے دیکھنی آں۔ میں پا کے دیکھیا، شاید ویدر the فرق سی، اوتھے شاید گرمی زیادہ ہوندی سی، کی وجہ سی، میرا ایتھے مینوں الرجی نہیں کیتا، ورنہ میرے ایتھے اک دانا جیہا بن جاندا سی، اوہ بڑی خارش ہوندی سی۔ تے اوہ ہن میں کافی عرصہ ہو گیا، ایہہ میں پائی ہوئیاں نیں انگوٹھیاں، میں لاہندی نہیں آں، ایہہ میری زندگی دے نال نیں۔ تے اس طرح ایہناں انگوٹھیاں دی کہانی، ایہناں پتھراں دی۔ مینوں اکثر گرین پتھر ولوں لوک پچھدے نیں۔ اک دفعہ میں ٹیکسی تے گئی، اوہناں نے میرے کول، ٹیکسی جیہڑے چلا رہے سن بھائی، اوہناں نے میرے کول پچھیا کہ باجی، ایہہ کیہڑا پتھر اے جیہڑا تسیں پایا اے؟ تے مینوں ایہدا ناں نہیں پتہ، لیکن بس میرے کول اک نشانی اے اور میں، کی کہندے نیں، اوہ اپنے کول رکھی ہوئی اے۔ اوہناں نے مینوں محبت نال دتی سی اور اوہ میں پا کے رکھنی آں۔ تے ایہہ جی کہانی اے کہ کچھ نہ، ہر چیز دی کوئی نہ کوئی یاداں ضرور ہوندیاں نیں، چاہے ایہہ دو پتھر ہی سہی۔ ایہناں دو پتھراں دے نال وی بہت ساریاں یاداں جڑیاں نیں۔ ایہہ دو پتھر نہیں، ایہہ دو انساناں دیاں یاداں نیں۔ جیہڑے بہت سارا ٹائم میں اوہناں نال گزاریا، بہت، کی کہندے نیں، اسیں اچھا ٹائم گزاریا۔ تے ایہہ صرف دو پتھر نہیں، دو انساناں دیاں یاداں نیں جیہڑے میں اپنے سینے نال ہی سمجھو لا کے رکھیا، میں پایا ہویا وے۔ تے اس طرح ہوندا اے کہ ہر چیز جیہڑی تہاڈی زندگی چ چھوٹی توں چھوٹی، عظمیٰ نے وی کہیا کہ باجی، چھوٹی توں چھوٹی وی چیز ہوندی اے نا، میں اوہنوں لا کے رکھنی آں۔ میری امی دے پرانے زیور، میری امی دی دتیاں ہوئیاں چھوٹیاں چھوٹیاں بالیاں، میری، کی کہندے نیں، بیٹی جدوں پیدا ہوئی سی، میری امی نے دتیاں سن، میں ہلے تک اوہ کناں چ پائیاں، میرے کول اوہنوں تڑان تے دل نہیں کردا، اس توں کہ اوہدے نال میری ماں دی یاد جڑی۔ اس طرح چیزاں دے نال نا تہاڈیاں یاداں جڑیاں ہوندیاں نیں۔ بعض لوک پرانیاں چیزاں نوں پتہ نہیں کس دل دے نال سٹ دیندے نیں یا دوسری اوہ نہیں کردے نیں، لیکن اوہ یاداں، چاہے اک پتھر ہووے، چاہے اک برتن ہووے، کچھ وی ہووے، اوہدے نال یاداں جڑیاں ہوندیاں نیں تہاڈیاں۔ اس توں فیر میں بس اوہناں دی پا لیا۔ تو ناہید، میں تہاڈے سوالاں دا جواب دے دتا۔ تے ایہہ لو جی، ایہہ دو پتھر جیہڑے نیں، ایہہ میرے دو بہترین زندگی دے جیہڑے خوبصورت، جنہاں نال میں وقت گزاریا، لوک، اوہناں دی نشانی نیں۔ تے بس بھئی، اللہ پاک اوہناں نوں جنتاں چ گھر دیوے، میں جد تک زندہ واں پائی رکھاں گی۔ تے باقی اک انگوٹھی مینوں اک ہور ملی پچھلے سال، میں جدوں سیالکوٹ گئی، میرے چاچا جی دے بیٹے نے مینوں دتی۔ مینوں اوہ وی پتھر بڑا پسند آیا۔ پتہ نہیں کی اوہنے مینوں ناں وی دسیا سی، میں ناں بھل گئی۔ اوہنے مینوں ناں وی دس تے اوہ، لیکن تھوڑی جیہی مینوں ٹائٹ اے انگلی چ۔ تے میں ایہی سوچیا سی کہ میں اوتھے پائی تھوڑے دن، لیکن فیر میری انگلی چ نا بہت ٹائٹ ہون دی وجہ دے نال نا تھوڑا مسئلہ کر گیا۔ میں اس انگل چ پاندی، پر اس توں میں اتارنا نہیں چاہ رہی ساں۔ تے فیر میں سوچیا کہ میں جیہڑا نا اوہنوں پاکستان جاواں گی نا، تھوڑی جیہی لوز کروا لواں گی، فیر میں پاواں گی۔ اک تیسرا پتھر وی میرے کول ہیگا وے۔ تے اس طرح انگوٹھیاں جیہڑیاں نیں نا میرے کول، اک میری امی دی صرف واحد اک انگوٹھی اے میرے کول، جیہڑی امی دی، میری شادی تے میری امی نے مینوں پائی سی، اوہ میرے کول اک یادگار اے۔ اس طرح ایہہ ساریاں یادگاراں میرے کول نیں۔ تے بس میں ایہناں تے کھو جانی آں، ایہناں نوں یاد کرنی آں، فوراً ہی دیکھدے ہی یاد آ جاندے نیں خالہ، فوراً دیکھدے یاد آ جاندی میری دیورانی۔ تے لو بھئی، ہن اسیں ایہہ روٹی کھانے آں۔ مزیدار اے، پتا نئیں ہے کی اے، لیکن اچھا وی چنگا، چاکلیٹ دا ذائقہ آ رہیا۔ تے تہانوں ساریاں دا بہت بہت شکریہ میں ادا کرنی آں۔ فیر انشاءاللہ اسی اک نویں موضوع تے گپ شپ کراں گے۔ تے تسی، ہاں، ایہہ جیہڑا میں پایا ہویا نا شال، ایہہ تے وی اک یاد اے۔ ایہہ وی میں جدوں امریکہ گئی سی نا، میری سسٹر نے مینوں لے کے دتی سی۔ کافی سال پہلے میں گئی سی نا امریکہ، تے میری سسٹر نے لے کے دتی مینوں، تے میں کہیا چلو بھئی ایہنوں سردیاں چ اک دفعہ پاؤ، ایہدا تاں ہنڈاؤ ایہنوں۔ تے میں فیر ایہنوں کل کڈھیا سی، کل پایا۔ میں کہیا چلو بھئی تھوڑی جیہی اسی ایہہ کریے۔ ایہہ مینوں بڑی چنگی لگدی اے اور گرم وی اے، میں اکثر پاندی رہنی آں۔ تے چلو جی، فیر ملنے آں انشاءاللہ اک نویں گل دے نال۔ میں تہانوں اوہ وی دکھا دتا، پر تسی کمنٹ کرنا نہ بھلیو۔ اور مینوں پتا اے کمنٹ تسی کرنے نیں چنگے چنگے، میرے کھانے دیاں تعریفاں کرنیاں، کے بیگم نے تے ضرور کرنی اے کھانے دی تعریف۔ تے تسی ساریاں نے وی کرنیاں نیں تے میں ہو جانا ہیپی۔ فیر ملنے آں، اللہ حافظ، رب راکھا۔ اج دا ساڈا تھوڑا سیڈ سیڈ میں ہو گئی اوہناں دا ذکر کر کے، اپنے جیہڑے میرے ساتھی میرے زندگی دے سن، میرے نال سن، اوہناں دا ذکر کر کے میں تھوڑا سیڈ ہو گئی، لیکن کوئی گل نئیں، زندگی جینا اسی کا نام ہے کہ کدی بندہ خوش ہو جاندا اے، کدی سیڈ ہو جاندا اے۔ تسی سارے اوہناں ساریاں لئی دعاواں کردے ہو کہ اللہ پاک جیہڑے چلے گئے نیں اوہناں دی مغفرت فرماوے تے جیہڑے اسی دنیا چ آں، ساڈے وی جان لئی آسانی پیدا کرے کہ موت تے اک دن آنی اے، پر اللہ پاک آسانیاں پیدا کرے ساریاں لئی۔ فیر ملنے آں، اللہ حافظ تے رب راکھا۔